بولو سنی بیٹھے سارے لبیک دا نعرہ مارو سارے لبیک لبیک سبحان اللہ مر آنی فقد رأی الحق مر آج اللہ اے میں نے میرے نبی نے فرمایا جن نے منو بیکھیا انہوں ہی بیکھیا اللہ فرما سونے سورت تیری کے بچے جلوہ آگے گا تائیوں تو لوگ بیخ دے مصطفیٰ نو رہے کہ مانا دے خدا نو رہے چونکہ ذکر جمال مصطفیٰ آج میں تو انہوں بس جمال مصطفیٰ سنانا ہے میں نے آؤندہ بھی یہ سچی گالے جیڑے اے نتیم صاحب فرمانے سن نا جو کچھ ہٹی دے میں جو ہوئے سوکڑ نہ بن جارے ایک بن جارے موتی بیچن ایک من کے تج کارے میری دکان ہے چاہتے سائیاں سودا ہی کے رسول رکھے آئے میرے کو تا ہے یہ بھائی بابا فرید الدین گلی شکر رحمت اللہ علیہ کل مائی تنگی دا توفہ لکھے آئی کہ بابا فرید نے قبول نہ فرمایا مائی رون لگ بھی کہ بابا جی فرما لگے بی بی رو نہ تو جائے سوئی لکھے آئی مائی سوئی لکھے آئی کہ بابا جی نے قبول فرما لے احباب نے تو مریدی نے عرض کی تھی بابا جی کنگی نے قبول فرمائی تو سوئی کیوں قبول کی تھی کہ آپ نے فرما پتروں کنگی وقت وقت کر دیئے سوئی جوڑ دیئے میرے کل دے ہے بھائی اے جوڑن والی اگلہ تے میرے کل دے ہے عشق رسول دی سودا لے لو تے بھلی نہ لو تے کدھر اور جا کے سودا دے لما کہتے گاہک بھی بڑے نے کیونکہ سودا بڑا سوچا ہے میں بس تو جمال مصطفیٰ والے پیڑے پانا ہے جڑا جڑا حضور دا جمال دیکھنا چاہتا او بولے سبحان اللہ زور لگا کے بولو سبحان اللہ بھائی ارشد کبو صاحب نے بناؤ کہ آبی سنایا جے آبی سنایا جے آبی سنایا جے کم سوکھا ہو گیا نہ میں تیار تقریر دے دیتی کہ آج سنا دو بڑی بڑائی ریڈی میڈ تقریر میں مل گئی ہے جی یہ نہیں سنا دو یہ سارا کچھ میں ہی سنایا ہے میں پھر انشاءاللہ جرز کر دینا گرامی قدر حضرات لوگ میخ دے مصطفیٰ نو دے کہ مان دے بولو بولو مان دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ دی شاید کر جو صبح صبح باہر نکلے سرکار نے دیکھیا کہ باہر چند کہنے لگے نبی کریم نے خیال آیا کہ کوئی پردیسی آئے نے پوچھا کسی چیز کی ضرورت نہ ہو سرکار دے دو خیمے دے قریب گئے تے چند قافلے دے افراد خیمے دے پکڑ کھڑے جڑا قافلے دا سردار ہے او دا نام ہے طارق حضور طارق نے فرماون لگے کتھوں آئے ہو تے کدھر آئے ہو طارق اس طرح کر کے نا تے اشارہ کر کے اونٹا ول کہنے لگا جی آ اونٹ بیچن آیا میرے نبی نے اپنی نگاہ رحمت میں جدو قیمت باندے اجڑ وال چھاتی ماری نا تو 438 والے ہو ایک اونٹ میرے نبی کو پسند آ گیا وہ کڈا ہی چنگا ہو جڑا میرے نبی کو پسند آ گیا کہ رب نو تے وہی سونا لگدا جڑا نبی نو سونا لگدا ہے یاری سب اونٹ میرے نبی کو پسند آ گیا بڑے بختاں والے ہو جانوروں تے حضور کو پسند ہے تے جنہاں تے سواریاں میرے آقا نے فرمایا نبی کریم علیہ السلام طارق والے کے فرمان لگے طارق اونٹ میں پسند ہے کتنے پیسے طارق کہنے لگا پیسے نہیں لینے سونے مدینے دیاں کھجوراں بڑی چنگیاں ہو دکھانے اتنے مانی میں ٹن کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ بڑے سیانے تاجر سن اپنا سودا مدینے آ کے بیچ جاندے نے قیمت وچ مدینے دیاں کھجوراں لے جاندے نے اپنے علاقے چ جا کے مدینے دیاں کھجوراں بیچ کے ڈبل منافع کما دے حاضرین محترم طارق کہنے لگا اتنے من کھجورا بھیج دیو دے دیو تے اونٹ لے جاؤ حبیب کبریا نے اونٹ دی مہار پکڑی تے میرے نبی مدینے وال ٹر پے تے فرمایا کھجورا میں بھیج دینا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تے دو مدینہ تے بابا ٹرے نا تے قافلے والے سارے میرے نبی دی ٹوری ویکھدے رہ گئے سنو جمال مصطفیٰ قد سروج ویکھ لوے تے دل وچ پیا شرماوے اولا جا بولو بار آواز نہ چلی جائے کوشش کرو والا سبحان اللہ کے مردی قد سروج لبے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے جانا نہیں کردا جاوے اسی ٹریے تے زمین تنگ پہ جاتی ہے ٹردا تے انج لگدا جویں زمین لف جاندی انج لگدا جویں زمین محمد عربی دے قدم چم کے آپ کے اگے رکھ دیے علماء تشریف فرما کے پوچھ لو ایڈی مٹھی میرے نبی دی ٹور ہے کہ سرکار جدو پتھر سے چل دینے
تے پتھراں تے حضور دے قدمین مبارک دے نشان بن جاندے نے، مگر جدو حضور ریت تے چل دے نے پھر حضور دے نشان نہیں بن دے. تسی حیران ہو کے پوچھو گے آسی صاحب پتھر سخت ہو گئے تے ریت نرم ہو گئی، پتھر تے نشان بن دے تے ریت تے کیوں نہیں بن دے؟ تو علماء نے تے صوفیاء نے فرمایا کہ اصل میں وجہ ہے پتھر سخت ہے، پر جدو حضور قدم رکھ دے سن تے پتھر حضور دے قدم چومن واسطے آپ موم دی طرح نرم ہو جاتا سی. تے حضور دے قدماں دے نشان لگ جاندے تے ریت تے ہے ہی نرم. جدو حضور ریت تے قدم رکھ دے سن تے ریت اتنی نرم نہیں جڑا محمد دا قدم مبارک نرم ہے. میری ساری تقلید ایک پاسے جمال مصطفیٰ میرا جملہ ایک پاسے، میں نے قسم رب وحدہ دی وہ کسے سونے تو سونے دی چہرے دے رخسار ایڈے سونے نہیں جڑی رب نے محمد دے پیران دی ایڑی سونی بنا دیتی ہے. جمال دا کی ذکر چھیڑا کسے سونے تو سونے دے رخسار ایڈے سونے نہیں جڑی رب نے مصطفیٰ دے پیران دی ایڑی مبارک سونی بنا دیتی. بلکہ شاعر لوگ تشبیہات دیون وچ بڑے ماہر ہوندے نے. شاعر تے کہندا آ جڑا چن ہے نا اے چن نہیں، اے شب معراج محمد دی سواری دی ایڑی لگی ہوئی ہے. مصطفیٰ دی سواری دی ایڑی دا نشان ہے تے جدی سواری دی ایڑی دا نشان ہے دا سونا ہوئے او دے چہرے تو دے رخسار دے کیا کہنے. بس میرے نبی جا رہے او دے جان تے پڑھا قرآن اچھا بولو مکی جمال مصطفیٰ سناما ہے او دے تے بال مبارک دا ذکر چھیڑیے تے زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے. تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. اللہ نے رجا فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. میاں محمد بشر دا پورا یہ بھی چاہتا دی کرے جے فرمایا آج پہ کڑی فرماتے ہیں عشق جنان دی ہڈی رچے اوتے تر دے اپنی پورے غیروں دی گلے او نہیں سنے دے گانے الجاہلون قالوا سلاما. غیران دی گل او نہیں سن دے کانے انہاں دے ڈورے. میرے آقا جدو مدینے وال ٹورے نا تو او قافلے والے حضور دی ٹور ہی ویکھدے رہ گئے. حضور جدو مدینے دی گلی چ چلے گئے نا کہ طارق اپنے نال دے نکوڑی مار کے کہنے لگا اے تیرا کی لگدا ہے؟ اے جڑا اونٹ لے کے گئے تیرا کی لگدا ہے؟ وہ کہنے لگا میں دے بیکھے آئی پہلی بار دوسرا تیسرا پوچھتا تیرا کی لگتا ہے؟ وہ کہنے لگا میں مدینے پہلی بار آیا ہوں. تاریخ کہنے لگا مرے گئے اونٹ بھی لے گیا دیکھے بھی کچھ نہیں گیا. ایک کہنے لگا وہ نام کی سی. تاریخ کہنے لگا نام کی پوچھنا سی. جدو بولتا رہے ہوتے تلتا جنور دیاں لاٹا نکدیاں رہی ہوں میں دیو لاٹا ہی ویختا رہا ہوں. دوسرا کہنے لگا موڈی اکھتا سرمائی ویختا رہا. ایک کہنے لگا دے متھے جنور دیاں لاٹا نکل گئی اور سامنے پہاڑ تے پہنیاں رہی ہوں میں دے پہاڑا والی ویختا رہا. ایک اللہ پہ کر دے اچانک میں تو طارق دی بیوی بولی کہنے لگی وے خبردار او دے خلاف گل نہ کرے آج انہیں پیسے نہ دیتے اونٹ کی قیمت میں دے دے والی. تاری کہنے لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے. کہنے لگی میں دے ویکھے آئی پہلی بار کہنے لگا کہ پردیسی دیاں زمان تک کیوں دینی ہے. طارق دی بیوی کہنے لگی وے خبردار او دے خلاف گل نہ کرے آج میں در خامن کے بہ کے بیختی رہی ہوں. جدو تسی او دے نال گلاں کرتے رہے ہو سارے دے دھوپ رہی ہے او دے بدلا دی چھاں
مرشدی سیدی مرشدی سبحان اللہ توفیق والا بولے سبحان اللہ سارے تو ڈھوپریوں کلے دے بدلان دی چھان رہی ان وجہہو لیسا بی وجہ کذاب جھوٹے دے سونے تے نہیں نہ ہوندے انہیں پیسے نہ دیتے تھے پیسے میں لے دے مانگی تھوڑی دیر گزری تھی حضور دے صحابہ کھجوراں دے ٹکرے چکے لے گئے تاریخ دے سامنے رکھ کے کہنے لگے کہ جیڑیاں تیریاں کھجوراں بن دیاں تول لے تے جیڑیاں بچ جانا وہ بھی محبوب والو تحفہ ہی سمجھے آ جائے تاریخ کہنے لگا کھجوراں بعد جو تولا کے پہلے دسو سونا جو ہے کون ہے صحابہ فرماتے انہوں نہیں پتا اللہ دا آخری رسول تے محبوب تے مطلوب ہے تاریخ کہنے لگا تسی کون ہو صحابہ فرمایا اسی تے دے گروہ دے غلاماں تاریخ کہنے لگا چلو پھر کھجوراں بعد جو تو لانگے آؤ چل کے دا ترلا ماریے سونے آئے نا غلام بنائے سانوں بھی غلام بنا لے چلا میاں محمد بخش دے دربار سے تسی انج کرو ویسے میرا مشورہ تو انہوں چک والے کہ تسی گھر جا کے سبحان اللہ ضرور بولے آگے ہاں چلو میں یقین کہ ہوئے گا تو ساں بولے تھے ہاں نا محمد ارشد کمبود صاحب نے بڑا سونا خوبصورت انتظام حضور ملاد شریف دا کیتا ہے ویسے غلامہ نو آقا دا ملاد مناونا بھی یہی چاہیے ہے آقا بھی یہی ہے اپنی استطاعت دے مطابق غلامہ نو یہی رج رج کے ضرور مگر کوشش کریا کرو کہ عوام تے خطیب دا رابطہ ذرا تھوڑا نزدیک والا ہوئے ایک اونچا رابطہ نہ ہوئے ادنا بھی تُسے ڈیلی ہو جاندے ہو تھوڑے بھائی ہاں نا سبحان اللہ بولو میں تو رومی کشمیر کی بارگاہ چلا کے چلا صاحب جدو میاں محمد بخش رحمت اللہ علیہ گئے نا اس جمال والا جڑے جمال دا آج میں ذکر کر رہا کہ آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں تو سلطان اے حسن دی نگیری تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا میں عاجز پردیسی یارا یہ درس کری کائنات کے اندر اللہ نے بڑے بڑے سونے پیدا فرمائے پر دھرتی تے رب نے یوسف ورگا سونا بھی نہیں بنایا یوسف ورگا سونا بھی نہیں بنایا ایڈا سونا کہ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف فرما دے کہ حضرت یوسف علیہ السلام جڑی چیز کھاندے یا پیندے سن وہ آپ دے حلق کی جو گزرتی نظر آتی سن ایڈا ہی سونا یوسف کہ آپ مصر دی اندھیری گلی جو گزر جاندے نے تے پیچھے چانن کر دے جاندے چاہیوں تے حضرت یوسف علیہ السلام ایک دن مصر دی گلی جو گزر رہے تے مائی وڈیری دی نگاہ حضرت یوسف نے چہرہ انور تے پہینا تے مائی دے منہ جو دھکے نہ لے نکلیا مائی کہہ دیئے وے ہولا بولو نظر نہ لگ جائے وے بھئی جنہوں لگ جاؤ بولے وے نہیں یار میں نے انج لطف نہیں آ رہا میں تو تھوڑا جانا مکے دی گلی چلا پہلے حضرت جی مائی وڈیری مکے دی او مصر دی اے مکے دی
اوتھے سونا مصر دا ایتھے سونا حجاز مقدس دا مائی گٹھڑی ڈا کے بیٹھی تے جڑا گزردا نا انہوں کہندی ہے وے پترا ذرا میری گٹھڑی چکا ہوئی او مکے دیاں او جڑ تے جاہل قوما جڑا گزردا نا مائی والو گھوری پا کے اسے نہ ویکھ کے گزر جاندے مائی صبح دی بیٹھی تے شام ہو گئی تے مائی پہ کوس دی تے کہنے لگی کتنے بھڑے ہو تسی میں صبح دی بیٹھی یہاں تو کسی نے مائی نو گٹھڑی میں نہیں چکائی ہن مائی دا دل کرے کہ میں گٹھڑی اٹھا کے نہ تے اندر ہی چلی جاواں پر شام دا ویلا تے اچاؤں نہ مائی نے ویکھیا او سامنے گلی تے گلی دا موڑ ایک سونے جے مڑیا تے مائی دے نگاہ جدوں دے چہرے تے پئی نا تے مائی دے لبا چوں تھکے نہ نکلیا وے سونیا یا اللہ تینوں واسطے اس سونے دا جڑا تیرے یاد سونا آکے انہاں جو سونے دا دیدار کرا دے وے ہاتھ چاہ کے بولو وے حسن تے ہو جڑا سر چڑھ کے بولے اے نہ سمجھے آجے آسی صاحب خبر زور خطابت ہے چے لفظ بول گئے میں نے قسم جے رب